السلام علیکم ناظرین، پنجاب سپیشل چینل ویکھن والیاں نوں ساریاں نوں خوش آمدید کہنے آں اسیں۔ بابا جی اسلم ملنگ قصوری، ایہناں دے ڈیرے تے اسیں آئے آں۔ ڈیرے دی حالت ویکھ کے بڑا ای دل دکھیا اے تے اسیں سوچیا بھئی تہاڈے نال وی شیئر کرنے آں۔ بابا جی نے ڈیرا ایتھے بنایا اے، ایتھے غریب لوک آندے نیں، کھاندے پیندے نیں۔ قبرستان تے وی اگر کوئی آندا اے، اوہنوں وی کسے چیز دی ضرورت پیندی اے، بالٹی دی، پانی دی، کہی دی، رمبے دی، کیونکہ قبرستان تے کیہڑیاں کسے دیاں رہائشاں ہوندیاں نیں۔ تے بابا جی اوہناں نوں پوری سپورٹ دیندے نیں۔ تے ایہناں دا ڈیرا ڈنڈا سارا مسمار کر دتا اے۔ ایہہ کنہاں نے کیتا اے تے کیوں ڈھایا اے؟ تے بابا جی کولوں پچھنے آں۔ بابا جی دی طبیعت وی کجھ خراب لگ رہی اے۔ السلام علیکم جی۔ بسم اللہ، وعلیکم السلام۔ بابا جی، تہاڈی طبیعت کجھ ناساز جیہی لگدی پئی، ویکھ کے نا۔ آہو۔ دل دکھ جیہا گیا اے۔ بس ایہہ نئیں اے زندگی دے اندر اے نا، ایہہ آ موڑ اے۔ ہاں جی۔ کوئی کھرے کہ کی ساڈے کولوں کی کوتاہی اے رب نوں، جیہڑی ساڈی گل منظور اجے تک نئیں ہوندی۔ اسیں آپدے مرشد دی نماز وچ آں، کوئی اسیں قبضیاں وچ نئیں اے۔ ہاں۔ نہ سانوں نئیں، ایہہ سارے جنے دوست آؤندے نیں، ایہہ سارے محلے والے ایدھر ایدھر میرے کولے دوست۔ ایہہ یاریاں دوستیاں دا بڑے لوک شوق کراندے سی، اسیں ایہہ آں تے اسیں فلان اے، تے آہ تہاڈا ہن سارا کجھ ڈھا کے سٹ گئے نیں، تہاڈا سامان نپیا پیا، کھان پین والیاں چیزاں، سارا کجھ، بلکہ اوہ تہاڈے جیہڑے جھنڈے نیں، علم وغیرہ سب کجھ تھلے آیا پیا اے۔ اوہ میرے شہنشاہ دا علم لگا، اوہ وی سارا، اوہ بھئی تے ایسے طرح ہن اوہ تہاڈا کوئی بانہہ بیلی نئیں بنیا؟ بس ایویں اوہ تے میں تاں تہانوں اگے اک گل پہلے سنائی اے، ایہہ سب توں پہلے ایہہ ایتھوں ای شروع ہویا سی کم۔ ہاں۔ کہ بختاں دا بیلی ہر کوئی بندا۔ ہائے، ایویں گل اے۔ او بختاں دا بیلی ہر کوئی بندا، شالا بخت نہ کھاون ڈولے۔ ہاں۔ ہو سجن وی بن دشمن جاندے نیں، جدوں بختاں نوں پیندے رولے۔ ہائے ہائے، کیا بات۔ تے بخت سلامت تھیون شالا، او سجن لکیندے اولے۔ کل دا کوئی نئیں آن ڈیا۔ ہائے، کل دا کوئی وی نئیں آن ڈیا، گل صحیح اے۔ کوئی وی نئیں آن ڈیا۔ کوئی وی نئیں آن۔ ہاں، شالا بخت سلامت تھیون۔ شالا۔ او سجن لکیندے اولے۔ ہو غلام فریدا، ساڈا بخت نئیں رہندے کدی ماسے۔